الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نے سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نے پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد انتہائی واجب الاحترام معزز محترم شخصیت صدر محفل و جان محفل عاشق رسول مخدوم اہل سنت غازی اسلام جناب محترم المقام محمد ثاقب شکیل غازی صاحب دامت برکاتہم العالیہ دیگر علماء کرام نطخانہ نشیر الاسلام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ چھٹی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آدیس علاقہ اتاری چک نزد کوٹلا اربلی خان دے اندر انعقاد پذیر ہے انتہائی شکر گزارہ مدنی ینگ فورس اتاری چک دے تمام اراکین دا برادر مکرم و محترم جناب فیصل شہزاد صاحب جناب زاہد صدیق قمر عباس صاحب حمزہ شفیق صاحب اور محمد طاہر اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ واسطے اپنی اکابشن پیش فرمایا فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا حافظ نصر اللہ نقشبندی صاحب آبی اسٹیج دی زینت نے
مخدوم اہل سنت فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا محمد ندیم نقشبندی صاحب آپ صبور آپ بھی تشریف فرمانے اللہ رب العزت دی بارگاہ اقدس کے اندر دعائے اس رات دا صدقہ جس رات دی صبحون حضور اپنی ماں دی گودی تشریف لے آئے اور صدقہ انہاں راتاں دا جڑیاں حضور نے غار ثور تے غار حرا وچ گزاریاں اللہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے غالباً پہلی مرتبہ آپ دی اس گاؤں وچ آپ دی زیارت لی حاضر ہاں علاقہ بھر تو کوٹلہ تو لے کے بھمبر تک اور دیگر تمام علاقے چو قافلہ در قافلہ چوک در چوک آپ احباب تشریف لے کے آئیو اللہ حضور علیہ السلام دے قدمین مبارک دے صدقہ ہر قدم تے دیکھیں دے ذخیر عطا فرمائے ربیع النور شریف دی پہلی رات اور اسی سارے حضور علیہ السلام دا میلاد مناون واسطے اکٹھے آؤں خوش نصیب لوگ جنہوں نے اللہ کریم اپنے معبود میلاد مناون دی توفیق عطا کرے اج دی اس محفل مبارکہ دی عظیم اور حسین انتظام تے میں انتظامیہ نو حدیہ تبریک اور مبارکباد بھی پیش کرنا اللہ کریم ان نوجوانہ دی کاوش نو قبول فرما کے اجر عظیم عطا فرمائے 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام اللہ کریم نے مبعوث فرمائے ہر نبی دا ذکر اور میلاد میرے آقا علیہ السلام نے سنایا واریائی آخری نبی دی تو خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین فرمایا حبیب اسا تہانو سارے نبیان دا خاتم ہو والاول والآخر سارے نبیان دا آخر بنا کے بھیجے عرض کی تھی یا اللہ سارے نبیان دے ذکر تے میلاد میں سنا چلے آن تے میرے بعد نبی کوئی نہیں الہا پھر میرے بعد میرے ذکر تے میرے میلاد کون کرے گا اللہ فرما معبود تسی سارے نبیان دے ذکر تے میلاد سنا جاؤ سونیا کی ہویا جن تیرے بعد نبی کوئی نہیں میں تیرے انج دے غلامہ دیاں ڈیوٹیاں انیاں لگا دے گا جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے منو محمد دا رب کون آکھے گا تو اسی خوش نصیب آ کہ اللہ کریم نے ساڑی حضور دے میلاد منامہ دی ڈیوٹی لگا دیتی ہے آج انتظامیہ نے میرے ذمہ جڑا عنوان لگایا ہے وہ عنوان شان اولیاء انشاءاللہ العزیز اسے تہی گفتگو کرانگے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی میں اپنے عنوان دے تحت پڑھنے دا شرف حاصل کیتا اس آیت پاک کے اندر اللہ کریم نے ولایت دی عظمت نو بھی بیان فرمایا اور ولایت دی نشانی بھی عطا فرمائی کہ ولی ہندہ کون ہے گرامی قدر حضرات اللہ کریم نے ارشاد فرمایا انما ولیکم اللہ انما کلمہ حسر ارشاد فرمائے سوائے اس دے نہیں کہ اللہ تہاڈا ولی ہے عرض کی یا اللہ اور کون ولی ہے فرمایا ورسولہ اللہ بھی تہاڈا ولی ہے تو ادھا رسول بھی تہاڈا ولی ہے آیت پاک دے اتنے حصے نے ایتے سمجھا دیتا کہ اے ولی نموندہ بولن والے ہو کسی ولی نموندہ نہ بولے آجے میں اللہ بھی ولی ہاں تے میرا رسول بھی ولی ہے بھائی میں آیا پینڈ وچ پہلی بارہ مگر میں نے اس بات ہے یقین ہے کہ تسی میں نے سن پہلی بار نہیں رہے اس سارے نوجوان میرے سامنے تشریف فرمانے جمعہ پڑھن باقاعدہ سیال کوٹ جاندے نے اور تسی بھی جس علاقے چو آئے ہو میں سارے علاقے چو ہو آئے ہاں تو تسی میرے مزاج دے واقف ہو میں تو ہاڑے مزاج دا واقف ہاں انج دی سبحان اللہ جیویں دی میں نے درکار ہے بس میں نے دے دیو تو میں تو ہانو مدینہ دیا فیدامہ تک لے چل ہاں چادرہ کھول دیو تے اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ میں دعا کرنا غازی اسلام جناب ثاقب شکیل صاحب آمین فرمان گے علماء آمین فرمان نات خان ثنا خانہ نے مصطفیٰ یہ سارے سٹیج والے آمین فرمان گے میری دعا ترہ جلدی قبول ہو جائے گی یا اللہ جڑا سارے تو چاہ ہاتھ چکے اچھا سبحان اللہ بولے سارے تو پہلے مدینہ دی حاضری ہو جائے ہونے جڑا اس تو اچھا بولے سنے سٹیج والیاں آج رات و سوئیں تے محمد عربی دی زیارت نصیب ہو جائے تے جڑا اس تو اچھا بولے مولا انہوں آج جاگ دیا مافل چی سونے دی زیارت نصیب فرما ماشاءاللہ ہون کامے تھے کی رکھیا جی بھائی انتظامیہ والے لنگر نہ بھی دیں گے تو جڑا لنگر میں دے کے جانا انشاءاللہ پورا سال کام آوے گا بھائی
میرے ذوق نہ ذوق نہ لاؤ، سبحان اللہ بلند آواز نہ بولنا ہے۔ میں دیکھ رہا سا کہ نات خان بیلی میرا ٹل لا چھڑیا، تساں بھی گل دے ایڈے پکے ہو، تساں بھی نہیں بولے۔ تو ہن روند نہیں مارنا، سبحان اللہ کہنا، روند دا تے پتہ ہے نا۔ رحیم یار کا میں گیا تو میں کہا روند نہ مارو، ایک دوسرے نے پوچھ دینے روند کی ہوندا کہ توہانوں تے بھائی پتہ تسی مار دے رہے ہو، تو روند نہیں مارنا، اپنا تے نال دے دا ہاتھ جو کے بولنا سبحان اللہ، اور بلند آواز نہ بولیے سبحان اللہ۔ تو عرض کر رہا سا کہ خالق نے ارشاد فرما انما ولیکم اللہ ورسولہ، اللہ بھی تہاڈا ولی ہے تے او دا رسول بھی تہاڈا ولی ہے۔ الہ اور کون ولی ہے؟ ارشاد فرمایا والذین آمنوا، او جڑے اللہ تے رسول تے ایمان لے آئے، جڑے سچے وفادار نے اللہ تے او دے محبوب دے۔ عرض کی الہ العالمین کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے؟ تو خالق کائنات نے دسیا کہ ہر ایمان دا دعوے دار ولی نہیں، اگر وہ دیچ صفتہ موجود نے پھر انہوں رب دا ولی سمجھے آ جائے۔ وہ صفتہ کیڑی آنے میں پڑھا قرآن جا آکھو سبحان اللہ۔ نہ بھئی آج اس طرح نہیں کم چلنا، تسی پہلے سورے چانا پھر میں سورے چاہاں گا، جدو تہاڈی میری سور رل گئی پھر رل کے مدینے چل آگے۔ تھوڑا ہو روچہ بولو۔ میں دیکھ رہا کہ الحمدللہ اتاری قادری سلسلہ دے احباب کافی تشریف فرمانے، نقشبندی ٹوپیاں بھی منو نظر آ رہی ہیں اپنے سلسلے دیاں۔ اللہ کریم ان تمام سلاسل والے نو سلامت رکھے، ساڑیاں نسبتاں اللہ کرے دنیا قبر و حشر اندر سلامت رہن۔ یہ میرا ڈرائیور بڑا ڈاڈا بندہ ہے جی، یہ رات نو جدو اسی سفر تو واپس آنے نا، یہ میں نو کہندا سی صاحب میں توانو فرنٹ سیٹ تے سون نہیں دینا، پیچھے چلے جاؤ۔ تو پوچھئے وجہ کی ہے؟ تو یہ کہندا جی کہ فرنٹ دی سواری سو جائے تو ڈرائیور نو نیند آ جاندی ہے، تو تسی سارے بیٹھے ہو بھائی فرنٹ تے، تو تسی ذرا جا کے سبحان اللہ بولو، تو تسی سارے انہاں وال ویکھ کے بولو سبحان اللہ۔ میرا حوصلہ بداؤ تو ہور اونچا بولو سبحان اللہ۔ یہ جڑے میں ہاتھ کھڑے کروا رہے ہیں نات خمبیلیاں وانگو نہیں، میرے کل قرآن دی دلیل ہے۔ اللہ قرآن مجید نے ارشاد فرمایا وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، فرمایا قیامت نو زباناں بند ہو جان گیاں، ہاتھ بولن گے، تے اللہ قیامت نو تیرے ہاتھ نو پوچھے تے ہاتھ آکھے یا اللہ نو معافی دے دے، جدو جدو تیرے سونے دا نا ہے میں تو اچھا ہو کہ سبحان اللہ کہندا رہا ہوں۔ یہ ہاتھ بخش دا وسیلہ بن جائے، اچھا بولو سبحان اللہ۔ تو عرض کر رہا سا کہ خالق نے فرمایا اگر ایمان والے وچ ایمان دے دعوے دار وچ یہ نشانیاں موجود نے پھر ولی سمجھے آ جائے۔ وہ نشانیاں کیڑی آنے؟ اللہ کریم نے رجا فرمایا یقیمون الصلاۃ، یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون۔ اللہ کریم نے رجا فرمایا اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے۔ عرض کی دیا لاہور کون ولی؟ اللہ نے فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ، فرمایا او ایمان والے جنہیں اپنی نمازاں دا خیال رکھیا، ویؤتون الزکاۃ، فرمایا جنہوں نے زکاة ادا کی تھی، وہم راکعون، اللہ نے فرمایا جڑے رکوع بھی ادا کر دین۔ اللہ دے قرآن نے جدو ولی دی نشانی عطا فرمائی، اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار ہم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ اللہ دے قرآن نے فرمایا ولی او جڑا رات جاگے، تھوڑا اور ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے،
کئی بیلی گھروں صلاح کر کے اندر جو مولوی ٹیل لا لے میں نہیں بولنا جڑے جڑے بغیر صلاح دے آئے سارے بولو سبحان اللہ فرمایا ولی وہ جڑا رات جاگے الذین یذکرون اللہ وہ جڑے اللہ دا ذکر کر دینے کدوں ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما کدے کھڑے ہو کے وقعودا فرمایا کدے بیٹھ کے وعلا جنوبہم رات نو کروٹ بدل دیاں بھی انہاں نو رب دی یاد ساؤں نہیں دین دی ارشاد فرمایا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا ارشاد فرمایا بس انج رب نو یاد کر دن کہ جگ بھول جاندے بس رب یاد رہ جاندے میرا جی کردہ میں ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے آواں جنہیں جنہیں میرے نال چلنا اچھا بولے سبحان اللہ پچھلے بھی بولو سارے آیا میں توڑے پینڈ پہلی بارہ پر یقین کرو میں ویکھ لے توڑے پینڈ سلوک بڑا ماشاءاللہ یقین کرو میں جنی باری بھی آکھنا بولو سبحان اللہ ایک باری اگلے بول دینے ایک باری پچھلے بول دینے اے انہاں دا ساہ کڑھان دینے انہاں دا ساہ کڑھان دینے میں لڑان نہیں آیا اللہ توڑا سلوک سلامت رکھے میں نے سلوک نہ سبحان اللہ بول کے وکھاؤ جدہ کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر تے پلے اوچا بولے سبحان اللہ عارفہ دے سلطان نے ادھا ترجمہ فرمایا سیانے لوگ فرما دینے لگی والے اندھی آنکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رو پردیس جنا دے ماہی گئے او کرما مارے نہیں ساؤں تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں ساؤں دے عارفان دے سلطان نے انہا یاد رکھیں میں ترجمہ فرمایا آبی رجال فرما دینے راتی رتی نیند نیا ہوئے دن بہت حیرانی إِلَّا رَبَّكَ يَعْلَمُ أَنَّكَ تَقُومُ أَدْنَىٰ مِن ثُلُثَيِ اللَّيْلِ وَنِصْفَهُ وَثُلُثَهُ وَطَائِفَةٌ مِّنَ الَّذِينَ مَعَكَ ترجمہ کی بند رات رتی نیند نیا ہوئے ابن بہت حیرانی او عارف دی گلو عارف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایوہ اللہ سعبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی میں قربان اتنا تھی باہو جنہ ملے آؤ پیر جیلانی سبحان اللہ ولیو جڑا رات جاگے سلطان العارفین نے بھی فرمایا راتی انہا نیند نہ آوے فرما دینے رات گزر جاندی ہے رتی نیند نہیں آندی ہاں اس ساری رات الذین یذکرون اللہ دا ذکر کر دینے
اور صرف ذکر ہی نہیں کر دے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، ذکر بھی کر دینے تے فکر بھی کر دینے. آج ولیاں دی نشانی وہ ذکر بھی کر دینے تے فکر بھی کر دینے. اللہ نے اس قدر یاد کر دینے وَذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيتَ. خواجہ امام الاولیاء تاجدار ولایت تاجدار نقشبندیت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ بازار چوپے گزر دے. غلام پہ بک دے کو غلام نو خرید کے اپنے آستانے تے لے آئے. تو غلام نو سامنے بٹھا کے فرمان لگے تینو خبر ہے میں تینو کیوں خرید کے لے آیا؟ حضور میں نو نہیں پتا. آپ نے فرمایا پہلے دس تیرا نام کیے؟ لجپال میرا نام اسلم ہے. فرمایا اسلم میں تینو اس واسطے خرید کے لے آیا کہ میں جدو صبح تہجد دی نماز ویلے وضو کرنے واسطے اٹھا بس میں نے وضو کرا دیا کر. غلام نو خیال آیا کہ باب نوکری تے بڑی آسان جے دسی ہے. سارا دن آستانے سے گزار کے جدو پہلی رات آئی تو خواجہ صاحب عشاء دی نماز پڑھ کے جدو اپنے حجرے تشریف لگے. خواجہ صاحب رحمت اللہ علیہ نے اپنے حجرے دا دروازہ بند کیتا تو غلام نو خیال آیا کہ بابا سو گئے. اج میں ساری رات جا کے بابے نو صبح جگاواں گا، بابا بڑا راضی ہوئے گا. اس خیال دے تحت غلام اجے بابا جی دے حجرے دے دروازے وچ بستر پہ بچھاوے. خواجہ صاحب دے حجرے چ آواز آئی اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ. ساری رات ایک آواز آندیاں رہی ہیں. غلام باہر جاگدا رہا کہ بندہ بابا اندر جاگدا رہا. صبح جو تہجد نماز دا ویلا آیا تے بابا جی وضو پہ کر دیتے غلام پہ وضو کراوے. خواجہ با یزید رحمت اللہ علیہ دے ولویخ کے فرمان لگے بیلیا تیرا نام کیے؟ عرض کردہ حضور صبح دس ایسی میرا نام اسلم ہے. فرمایا سونیا بھول گئے سان. اگلا دن سارا گزر گیا. دوسری رات آئی تو غلام نو خیال آیا بابا کل نہیں ستا آج تو سوئے گا. آج رات میں جا کے بابے نو صبح جگاواں گا بڑا راضی ہوئے گا. آج غلام بستر بچھا رہے تھے بابا جی دے حجرے جو پھر اللہ ہو دیاں صدامہ آؤں لگ پیا. دوسری رات بھی گزر گئی. دوسری رات وضو کروا رہے تھے بابا جی فرمان لگے تیرا نام کیے؟ بابا جی دو دہاڑے گزر کے دس دیا میرا نام اسلم ہے. فرما سونیا بھول گئے سان. تیسری رات آئی تو غلام نو خیال آیا بابا آج تے ضرور سوئے گا. پر لگی والے اندھی آنکھ. عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی. میرا جی کر دے میں توہن میاں محمد بخش دے دربار تے لے چلا. اچھا تے بولو سبحان اللہ. اجے تے میں تمہید سنا رہے ہیں. اجے تقریر میں شروع کرنی ہے بھائی لمبا پیڑ ہے. فرمائشہ بھی میں کافی آگئی ہے. میں بھی انشاءاللہ پوریا کر کے جانا ہے. اسی بات سبحان اللہ دی میں چھل دیو ایسے چھلے چاسی سارے مدینہ طیبہ دی فداواں ٹور چلی گئے. عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں رات پوے تے وی بے دردانو نیند پیاری آوے درد مندانو اے یاد سجن دی اس تے آن جگہ آوے. عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں راتی کتاؤں تے میں راتی تم آوائی راتی تانا لاواں ایک تند جے آئے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. عارف کری رحمت اللہ علیہ نے در رنگ پیش فرمایا اے اللہ دے ولی کیوں جاگ دینے تے آپ ارشاد فرما دینے جنہ حال اس ویلے جتے آئے
پکے تو بھی اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے تو بھی اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے اج دا نوجوان چوکاں چ کھلو کے ساری رات جاگ لیندے اج یاراں تے دوستاں جو ہوٹلے کردے ساری رات جاگ لوے گھر وچ بیماری آ جائے اسی ہائے کر کے ساری رات جاگ لینے اب کاروبار وچ گھاٹا پے جائے رات نیندر نہیں پیندی کدھر رشتہ دار آ جان ساری رات گپا مار کے گزار دینے اللہ فرماندا بندے آؤ یاراں نے بھی جاگ لینا ہے انگ ساکاں لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے اللہ فرماندا سارے جگ لی جاگ لینا ہے کدے رب لی بھی جاگ لیا کدے میرے واسطے جاگ پھر میرا قرآن تیرے جگراتے دیاں قیامت تک صفتہ کرے گا اسی سمجھنے رات سکون واسطے ہاں ہاں رات سکون واسطے میں شک کوئی نہیں مگر فرق ہے دنیا دار سو کے سکون لیندے اللہ والے جاگ کے سکون لیندے دینہ دے ہاسے منگن والے کدے رات رب کو رات دے پچھلے پیر دا رونا بھی مانگ پھر تینو مقدرہ تے رونا نہیں پوے گا کدے رب کو رات دے پچھلے پیر دا رونا مانگیا کرو وہ ولی نہیں بن سکتا جڑا رات دے پچھلے پیر ستا رہے اللہ دے قرآن نے انہوں ہنوگاں دی حیاتی انہوں پیش فرمایا خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ تیسری رات بھی اللہ ہو کر کے گزار دیتی غلام جاگ دا رہا خواجہ صاحب تیسری رات وضو کر دیا غلام البیخ کے فرمان لگے تیرا نام کیے عرض کرتا بابا جی میرا نام اسلم ہے نوجوانوں ویلا گزرتا جا رہا غلام بابا جی دیاں خدمتاں کرتا رہا بابا رو دی اندر جاگدا ہے باہر جاگدا ہے بابا اندر جا کے دی قسمت جگاندا رہا بابا جی روز وضو کردیاں پوچھ دینے بلیا تیرا نام کی ہے غلام نام دسدا رہا دناں دے ہفتیاں دے مہینیاں دے سال بن گئے 40 سال انہوں بابے دی خدمت کردیاں گزر گئے جڑے دن 40 سال پورے ہو گئے خواجہ صاحب فرمان لگے بلیا تیرا نام کی ہے غلام دیاں چیخاں نکل گئیاں رو کے عرض کردہ لج پالا ایک دن ہوئے چپ کر جاواں 2 دن ہونے چپ کر جاواں سونے 40 سال گزر گئے نے تیری خدمت کر دیا بابا جی ہونے تے میرا نام یاد کر لو خواجہ صاحب نے سینے نہ لا لیا فرماتے نے اپنے نام دی فکر ہے مینوں تے اپنا نام بھول گیا فرمایا بلیا معاف کری میرا قصور کوئی نہیں میں رب نو اینا یاد کرنا دوجا کوئی یاد ہی نہیں اپنے رب نو اینا یاد کرنا میں تو اپنے رب نہیں ہے نا یاد کرنا وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا اللہ فرمائے یاد کر میں انج یاد کرتے نو جگ بھول جائے تو بس رب یاد رہ جائے ان کائنات ساری بھول جائے کونین دے والی صلی اللہ علیہ وسلم میں اینا جاگ دن کہ پاؤں اقدس متورم ہو جاندے نے پاؤں سوج جاندے اللہ کریم نے ارشاد فرما محبوب تو سی ساری رات نہ جاگیا کرو فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا سونے آدھی رات آرام کر لیا کرتے ادھی رات قیام کر لیا کرتے اماشا صدیقہ بھی اتکا دیا نے کملی والے سونے تیرے صدقے رب نے اگلے پچھلے انہوں معاف کرنا ہے سونے تسی کو اتنا جاگ دے کیوں رو دے ہو سرکار نے فرمایا عاشا افلا اکون عبدا شکورا
اس رب دا شکر گزار بندہ نہ بنا جنہیں آمنہ دے یتیم پتر نو نبیان دا امام بنا دیتا. میری تے تیری واری آئی. اللہ کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا. فرمایا ایمان والو میرا کثرت نہ ذکر کرو، دن بھی کرو تے رات بھی کرو. کتنی عجیب بات ہے. میری تیری واری آئی تو رب کہندا ذکرن کثیرا ذکرن کثیرا ذکرن کثیرا. تو یار دی واری آئی تو فرمایا قم اللیل الا قلیلا. سانو رب کہندا بہتا یاد کرو، یار نو کہندا تھوڑا کر لے. تے کام الٹ ہو گیا. اور جس محبوب نو رب کہندا سونے تھوڑی عبادت کر، وہ اور زیادہ کری جاندے نے. تے مینوں تے تینوں جنوں رب نے فرمایا کہ دن تے رات میری کثرت نہ یاد کر، اسی رب نو بھول گئے. اسی رزق پیچھے لگے، اسی اپنے رازق نو بھول بیٹھے. مخلوق پیچھے لگ کے اس اپنے خالق نو بھول گئے. اللہ کریم نے فرمایا کہ میری بارگاہ دا قرب جانا ہے، پھر رات سو کے نہ گزار، پھر جاگ کے گزار. جاگ پھر میری بارگاہ دے اندر. سیانے لوگ ارشاد فرما دینے کہ جڑا اکھ دا اتھرو رات نو اللہ نو راضی کر لوے، وہ عبادت نال او منازل طے نہیں ہوندیاں جڑی کدے کدے رات دے پچھلے پیر دے ایک اتھرو نال طے ہو جاندیاں نے. اللہ کے کریم نے قرآن مجید ولایت دی نشانی عطا فرمائی. پہلے نشانی یہ دسی کہ نمازی ہوندا ہے. ہن میں کیڑا کلیہ برتاں تے سبحان اللہ بولو. لنگر ہے بھئی کہندے نے لنگر ہے. ہن تے سبحان اللہ بندی رکھنی کیونکہ میں نے پتا تسی آؤندے لنگر دے آسرے. تھوڑا آسرا گھروں بھی کر کے آیا کرو، بندہ سبحان اللہ کہاں جو ہو جاندہ ہے. اچھا بولو. علماء کرام تشریف فرمان لفظ ولی دے 18 معنی حضرت مولا علی القاری رحمت اللہ علیہ نے لکھے. لفظ ولی دا پہلا معنی الولیو الوارث. ولیو ہوندا جڑا وارث ہوئے. الولیو الناصر ولیو ہوندا جڑا مددگار تے مشکل کشا ہوئے. الولیو الاقرب ولیو ہوندا جڑا نیڑے ہوئے. اس طرح لفظ ولی دے 1.5 درجن معنی 18 معنی حضرت مولا علی القاری رحمت اللہ علیہ نے مرقات وچ لکھے. ایک ایک معنی تو قرآن و حدیث تو گفتگو کریے تے علیحدہ علیحدہ عنوان ہے. الولیو الوارث ولی وہ ہوندا جڑا وارث ہوئے. عرض کیتی یا اللہ جے ولی وارث ہے تے کادا وارث ہے؟ اللہ دے قرآن نے ولی دی وراثت دسی. پڑھا قرآن بھئی یہ ڈھیلی سبحان اللہ دا مگاہ کی نہیں. شمالی پنجاب وچ میں چونکہ گھٹ رہنا، میرا زیادہ رجحان جنوبی پنجاب والا ہوندا ہے. رات بھی میں اکاڑا سٹی دے اندر صاحب، اس تو پچھلی رات بھی اسی علاقے دے اندر، اور زندگی دے کئی سال بس جنوبی پنجاب وچ، اور الحمدللہ پاکستان دے ہر خطے جو گزر گئے. اس خطے چونکہ ٹائم اے بھی دوست ٹائم لینے واسطے آئے، اور بھی کئی دوست، مگر چونکہ لیٹ آندے نے اس واسطے میرے کو ٹائم ہی نہیں ملتا. تو ہن میں اپنے احباب نو دوستاں نو کہہ رہا سا کہ بھئی اس علاقے چ ٹائم زیادہ دیا کرو. میں لگتا ہے کہ میں ادھر محبت کرنے والے کافی لوگ نے، ادھر بھی ہوں تھوڑا جا پھیرا لائیے، مگر تہاڑی سبحان اللہ نے تو میرا دل توڑ کے رکھ دیتا. بھائی اچھا بولو بولا سبحان اللہ. اور اچھا کوشش کرو سبحان اللہ. اللہ کریم نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. پروردگار نے فرمایا دنیا والے تسی اپنی اولاد نو اپنے زرتے سے برتے زمین دا وارث بنا دیو. اللہ نے فرمایا میری زمین تے ہے مگر لم یلد ولم یولد. اللہ فرمایا میرا پتر کوئی نہیں، میری اولاد کوئی نہیں. فرمایا تسی اپنی زمین دا اپنے پتران نو وارث بنا دیو. میں اپنی زمین دا اپنے ولیاں نو وارث بنا دیتا. اپنی زمین دا وارث بنا دیتا. ان الارض یرثھا عبادی الصالحون. عرض کی تھی یا اللہ کیا ولی صرف زمین دا ہی وارث ہے؟ فرمایا نا
ولی دی وراثت نو چھوٹا جا نہ سمجھے آجے اللہ کریم نے رجا فرما تلکل جنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے ولی میری جنت دا بھی وارث ہے فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس ثم فیہا خالدون ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا عارف کھڑی نے دا ترجمہ فرمایا کہ آپ فرما دینے قلم ربانا قلم ربانا نون والقلم وما یسترون نہیں ایسا فرما دینے قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشی او لکھے لیکھ مٹا آج ولی دی وراثت قلم ربانا ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے گرامی قدر ولی وارث ہوندہ زمین دا بھی تے جنت دا بھی یہ جنت دیکھی میں وارث نے مدینہ تھی عبادی گلی حضرت مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ مدینہ دی گلی تشریف لے کے آنے تھے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گزر رہے دعا عاشقاں دی مدینہ دی گلی چ ملاقات ہو گئی انہاں دونوں یاراں چ پیار کچھ اس قدر سی کہ جدو بھی مدینہ طیبہ دی کسی گلی چ دعا یاراں دی ملاقات ہونی نہ تے حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ نے چٹ پٹ کہنا جی السلام علیکم حضرت ابو بکر صدیق نے کہنا وعلیکم السلام پیار بڑا سی سلام کرنے چ پہل مولا علی فرما دے سن تے جواب ابو بکر صدیق دے دے میں کتب وچ پڑھیا کہ ایک دن دو میں یار ملاقات ہوگی ابو بکر بھی چپ علی بھی چپ ان سیدنا صدیق اکبر پہ اڑیک دینے کہ علی روز سلام کر دینے اج بھی کہتے میں جواب دے بڑی دیر اڑیک کہ جدو مولا علی سلام نے کہتے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمان لگے علی السلام علیکم آپ فرمائے وعلیکم السلام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضور دی بارگاہ جا کے نہ عرض کی تھی یا رسول اللہ خور علی میرے ناراض ہے فرما کیوں عرض کی تھی یا رسول اللہ روز سلام کہنے نے اج نہیں کیا میں کہتے جواب دیتا ہے سید العرب والعجم نے فرما لے آؤ علی نے بلا کے لے آؤ مولا علی شیر خدا نے تو حضور نے فرمایا علی صدیق کہنے نے تو ناراض ہے شیر خدا ہنس کے عرض کی تھی نا یا رسول اللہ میرا یار ہے فرمائے کہتے ہیں کہ روز علی سلام کر دینے میں جواب دینا اج سلام نہیں کیا میں نو کہنا پھر انہیں جواب دیتا ہے شیر خدا نے عرض کی تھی یا رسول اللہ اصل معاملہ ہے کہ آج رات میں جدو لیٹے آتے میری اکھ لگ گئی تو میں جنت دی سیر پہ کردہ سا اچانک جنت دی سیر کر دیا انج دا محل ویکھیا پوری جنت میں دا محل کوئی نہیں میں پوچھیا فرشتے محل کی دائے فرشتے کہنے لگے او دا محل جڑا پہلے سلام کر دائے عرض کی تھی کملی والے آر صدیق نو کہہ دیو ان سلام صدیق کریا کرے گا جواب میں دیا کراں گا کیونکہ میرا دل کر دائے او محل میرے یار صدیق دا ہو میرے یار دا ہو جائے آج دوانہ ملاقات ہو گئی نا پھر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سلام دے بعد فرمان لگے علی مبارک ہو گئے حضور خیر مبارک کا بھی مبارک
آپ نے ارشاد فرمایا میں حضور دی بارگاہ اٹھ کے آ رہے ہیں، سرکار دو عالم فرما رہے ہیں جاؤ جا کے علی نو مبارکاں دیو، قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ ہو روچا بولو، میں تینوں ولی دی وراثت سناواں، قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ شیر خدا فرمان لگے خیر مبارک ابو بکر جی تہانوں میں مبارک ہوئے۔ آپ فرمان لگے علی جنتیاں ٹکٹا تے تو بڑھنی آنے، میں نو قادیاں مبارکہ پیا دینا ہے۔ آپ نے فرمایا تہانوں تے نبی نے فرمایا جنتیاں ٹکٹا میرا علی ونڈے گا۔ میں نو نبی نے فرمایا علی یاد رکھی جنتیاں ٹکٹا تو ونڈے گا، انہاں ٹکٹاں تے مور صدیق دی ہوئے، تے مور صدیق دی ہوئے گی۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے علی پھر میں نہ سودا کر۔ حضور کیویں دا؟ فرمایا جڑا قیامت نو تیرا منکر آیا نا تے میں مور کوئی نہیں لانی۔ تے شیر خدا دے کر دینے حضور جڑا تیرا منکر سونے آؤں لگا ٹکٹ ماں بھی کدو دین لگا۔ جنت چوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی غلام ہے۔ پتہ لگیا جنت دے وارث نے جنوں چان ونڈ دین دینے۔ اور حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے۔ سبحان اللہ۔ فرمایا ولی جنت دا بھی وارث ہے تے ولی زمین دا بھی، اکیویں زمین دے وارث نے۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت دے اندر ایک مائی سروں دا تیل لے کے مدینے دی گلی چ جاوے ٹھوکر لگی، پیالہ زمین تے ڈل گیا، سارا تیل زمین نے چوس لیا۔ تے مائی مدینے دی گلی چ بیٹھ کے روے تے ادھروں عادل دی دنیا دا تاجدار آ گیا۔ قریب آ کے فرمان لگے مائی گلی ہووے مدینے دی دور ہووے عمر دا تے یار دے شہر دی گلی وچ بیٹھ کے تو روے تے عمر نو پوچھ نہیں ہو جانی۔ او کوئی اج دا حکمران تے نہیں سنا جنہاں نو سارے ہی روندے نے۔ فرمایا قیامت نو عمر نو پوچھ ہو جائے گی مائی کیوں رو رہی؟ مائی کہنے لگی وے سونیا ویکھنا آ زمین نے کی کیتا، میں پیسے جوڑ کے تیل لے کے آئی سارے چوس گئی۔ آپ فرمان لگے مائی جو روبو نہ اٹھو میں تو انہوں بیت المال ہی جو ہور تیل دے دے وہاں۔ تے مائی بیٹھ کے کہنے لگی وہ سونیا میں نے پتا تو محمد دے عشق دے سکول دا پڑھے ہیں پر میں غریبان دا مال کیوں لواں؟ میں تے اپنا تیل ہی لڑنا۔ حضرت سیدنا عمر فاروق جلال چاگے اپنا درہ پکڑ کے زور نہ زمین تے مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا ہوں۔ آپ نے نہ فرماتے تیل ابلیا، مائی پیالہ پکڑ کے دوڑی تے آپ فرما لگی اماں ذرا ٹھہر جا، میں بھی عدل کیتا تے زمین بھی عدل کیتا تو تو بھی ذرا عدل ہی کریں۔ تے مائی کہنے لگی بے سونیا میں کہا عدل کرم؟ فرمایا اماں جی جنہ روڑے ایسی اونا کوئی لے آجے۔ یہ جنت دے بھی وارث نے تے زمین دے بھی۔ آپ پاک پتن دی نگری دا تاجدار زہد الانبیاء چشتیاں دا امام حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ۔ اج بھی تسی ضلع پاک پتن منچن آباد بہاول نگر ساہیوال ضلع اکاڑا دیپال پور ساری اس پٹی علاقے چلے جاؤ تے ہر محفل سے ایک کوئی نعرہ ہے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید، ہر محفل سے نعرہ۔ کیوں سادے بابیاں دے نعرے لگ دے؟ بابے فرید نے تو نہیں آکھیا میرے نعرے مارو، داتا علی حجویری نے کدے نہیں آکھیا میں داتا صاحب کہو، کسے ساڑھے ولی نے غوث پاک نے کدے نہیں آکھا میں غوث پاک کیا جاوے۔ پھر کی وجہ ہے؟ گلڑا دا تاجدار حضرت پیر محل علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ بابا فرید دے پاک پتن دی گلی عرس مبارک تے جا رہے حق فرید یا فرید دے نعرے لا دے جا رہے۔ ایک منکر ملیا تے کہنے لگا لوگ تے جاہل نے تو تے عالم سید زادہ اللہ دا ولی ہے، اللہ اللہ چھوڑ کے فرید فرید پیا کرنا ہے۔ تے پیر محل علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے تو میری گل کرنا ہے، آج تے رب بھی فرید فرید پیا کردہ ہے۔ وہ کہنے لگا ویکھو پیر میر علی شاہ شرک کردہ ہے، کہندہ رب فرید فرید کردہ۔ فرمایا قرآن چ لکھے، کہندہ قرآن چ کتھے لکھے؟ فرمایا اللہ قرآن چ فرماتا ہے فذکرونی اذکرکم، تو میں نو یاد کر پھر میں تینوں یاد کرانگا۔ فرمایا ساری عمر فرید رب رب کردہ ہے، ہن رب فرید فرید پیا کردہ ہے۔ فرمایا ویخ رب نے دے نا دے ڈنکے نہیں وجہ دیتے،
رب جنہاں تے دادی ہوندے مخلوق دے زبان تے انہاں دے ذکر جاری کر دے دے او بابا فرید رحمت اللہ علیہ. اگر میں تعارف پیش کرا میں وقت درکار مختصر. بابا جی نو کسی آپ دے غلام نے زمین دا کو ٹکڑا نظرانہ پیش کیتا. چند دن دے بعد قبضہ گروپ والے آگے کہنے لگے بابا یہ زمین ساڑی ہے. بابا جی نے فرمایا میں مرید نے نظرانہ پیش کیتا زمین تا فرید دی ہے. قبضہ گروپ والے جا کے قاضی دی عدالت جو بابا جی تے مقدمہ دائر کر دیتا. حضرت بابا فرید رحمت اللہ علیہ جدو قاضی دی عدالت پیش ہوئے تھے قاضی بابا جی والبیخ کی پوچھا دا بابا زمین کی لیے؟ فرمایا قرآن تے کہندہ فرید دیئے ان الارض یرثھا عبادی الصالحون. فرید کوئی گارنٹی کو پروف کوئی رجسٹرڈ کوئی رجسٹری کوئی انتقال. فرمایا بھائی وہ تا کوئی نہیں میرے مریدہ نظرانہ پیش کیتا ہے. تے قاضی کہنے لگا بابا جی رجسٹری یا انتقال کوئی نہیں پھر زمین تیری تے نہ ہوئی. تے بابا فرید رحمت اللہ علیہ فرمان لگے قاضی تینوں تے گارنٹی چاہی دی ہے نا پھر رجسٹریاں تے انتقال کی کرنے نے آجا زمین کو لے پوچھ لینے تو کی دی ہے. قاضی کہنے لگا عقل ماری گئی بابا کدے زمینہ بھی بولی ہیں. فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پھیندی ہے. وقت مقرر ہو گیا. وقت مقررات قاضی قبضہ گروپ والے نہ لاگے تے بابا فرید مریدہ نہ لاگے. پہلی دے بلنے دے گلو کے قاضی کدے پہلی بلوے کے کدے بابے بلوے کے. بابا فرید فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے. قاضی زمین والوے کے پوچھ دے زمین کی دی ہے. زمین دے درے درے کی آباد آئی او قاضی کدے آنے اپلے کے جنہ رہ جائی. دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی ہے. سبحان اللہ. الولی الوارث ولی ہوندا جڑا وارث ہوے. ولی جنت دا بھی وارث ہے تے ولی زمین دا بھی وارث ہے. ولی دا معنی ہوندا الولی الناصر او ہوندا جڑا مددگار ہوے. کیڑا کلیہ ورتاں تے سبحان اللہ دی آواز میرے تک آ جائے گی بھائی. اور اونچا کوشش کرو سبحان اللہ. میں ہر محفل وچ کہنا کہ سبحان اللہ بولنا ہر بندے دے وس دا روگ نہیں ہوندا. یہ اپنے اپنے نصیباں دی بات ہوندی ہے. سیانے لوگ فرماندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے. بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں. تو پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے. دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نا آجے سبحان اللہ آپ پہ نکل دی ہے. جدے جدے عشق رسول دی لہرے اچھا بولے سبحان اللہ. الولی الناصر ولی او ہوندا جڑا مددگار ہوئے. کیویں مددگار؟ علماء تشریف فرما دے مشہور و معروف حدیث پاک ہے. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے ایران لشکر بھیجیا جہاد واسطے. اس لشکر دی سپہ سالاری حضرت ساریہ رضی اللہ تعالی عنہ دے سپرد کی تھی. حضرت ساریہ ایران دے صوبہ نہامہ دے جنگ پہ کر دینے تھے. ادھر جمعہ دا خطبہ عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسجد نبی دے ممبر ختم نبوت بیٹھ کے خطبہ دے رہے. اچانک حضرت عمر فاروق فرماتے نے یا ساریۃ الجبل یا ساریہ الجبل یا ساریہ الجبل. ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ ساریہ پہاڑ والویخ. مدینہ طیبہ دے لوگ کہندے اسی حیرانہ کہ حضرت ساریہ تا ایران گئے نے. حضرت عمر فاروق مدینے بیٹھ کے آوازہ ماری جاندے. ایک مہینے بعد ایک مجاہد آیا انہیں آکھیا مبارک ہوئے مدینے والے اللہ فتح دیتی ہے ایران فتح ہو گئے مگر جنگ ہار چلے ساں. حضرت عمر فاروق دی آواز گئی سی
اس تو ایک مہینے بعد حضرت ساریہ مدینے آئے تے مدینے والے لوگاں پوچھے ساریہ تسی تے نہاواں دے سو تے حضرت عمر فاروق نے مدینیوں آواز ماری تے ایران وچ تہانوں کنی آواز سنی گئی تے حضرت ساریہ فرمان لگے روگو اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے عمر مدینے بہ کے آواز ماردا سی نہاواں وچ مینوں انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بہ کے پیا بولدا ہے اتھے گل ختم نہیں ہو گئی حضرت عمر فاروق نے ایک بچپن دا یار جنوں لنگوٹیا یار کہندے مکہ شریف رہندا سی اے واقعہ سن کے مدینہ طیبہ آیا تے مدینہ دی گلیاں چ آوازاں پہ ہمارے اوئے عمر اوئے عمر اوئے عمر لنگوٹیا سی نا انہیں نہیں ویکھیا کہ میرا یار ہن 22 لکھ مربع میل دا کلا ہی وارث ہے انہیں نہیں ویکھیا کہ ایک خلیفۃ المومنین تے امیر المومنین بچپن وانگو آوازاں ماردا اوئے عمر آ مدینہ دی گلی چ ملے نو سینے لا کے فرمان لگے کدھر آئے کہنے لگا عمر میں سن کے آیا تو مدینے بہ کے ایران ویکھیا بھی ہے مدد بھی کی دیئے تھے آواز بھی پہنچائی ہے فرمایا ٹھیک سن کے آئے لنگوٹی اسی کہنے لگا عمر بچپن یاد ہی فرمایا یاد بھی یاد ہی تو تے میں مکہ دے پہاڑا چونٹ کٹھے چار دے سا فرمایا یاد عمر یاد ہی تیرا اونٹ گواچ جاندہ سی فرمایا یاد ہے یہ بھی یاد ہی تیرا بخطاب تینوں ماردہ سی فرمایا یاد ہے یہ بھی یاد ہی تیرے اونٹ تینوں میں لب کے دیتا سا فرمایا یاد ہے یار کہنے لگا عمر میں میرے کے گل دی سمجھ نہیں آئی بچپن وچ پہاڑ دے پیچھے تیرا اونٹ گواچ دا رہا ہے تینوں لبدا نہیں رہا تیرے اونٹ تینوں میں لب کے دیندا رہا اج بیٹھا مدینے وچ ہونا ہے ویکھدا ایران نے دسی عمر اکھ کتھوں لئی عمر فاروق دیاں چیخاں نکل گئیاں یار نو سینے لا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں فرق نہ پہ گیا ہے ادو تیرا یار سا ہن محمد دا یار سبحان اللہ فرمایا ادو یار تیرا سا ہن یار مصطفیٰ دا ماں تے جڑے محمد عربی دے یار ہو جاندے نے پھر انہاں واسطے دور تے نیڑے مک جاندے نے حضرت پیر باہونے دا بڑا سونا جہا رنگ پیش فرما لے چلنا اس کے دربار تے کوئی جڑا سبحان اللہ نہیں بولدا نو لنگر نہ لیندے اج بے انشاءاللہ اگلی محفل چ پھر بول ہی بول ہے ہور اونچا بولو سبحان اللہ پیر باہو نے اتنا سونا رنگ پیش فرمایا اے اکھ جڑی زمین دے فرش تے بہ کے رب دی جنت وچ چھاتیاں مار لیندی ہے وبصرہ الذی یبصر بہ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اے اکھ کیویں ملدی ہے پیر باہو نے رجا فرمایا چشم چراغ اے جنہ او کیوں پالن دیوے عاشق دی اے معشوق حیاتی او تے ڈٹھیاں باجنا جیوے عشق جنہ دی اے یارو ہڈی بچے او تے پلا شراب کھیوے نام فقیر اتنا دا باہو قبر جنہ بھی فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو نوجوانوں ولیو ہوندہ جڑا مدد کرے
پھر وہ دور رہ کے بھی مدد کردا ہے۔ حضرت مولانا روم نے فرمایا مرشد کعبے وانگو ہوندا ہے، جی میں دور کھلو کے کہنا نا منہ طرف کعبہ شریف دے، آپ ارشاد فرما دے رہے مرشد بھی انج کعبے وانگو ہوندا ہے، دور کھلو کے توجہ کر لیے فیض مل جاندا ہے، فیض پہنچ جاندا ہے۔ تائیوں تے غوث پاک نے فرمایا میں اپنے ہر مرید دے سر تے انج رہنا جویں زمین دے اوتے آسمان وسدا ہے، انج میں اپنے مرید تے رہنا، انج اپنے مرید تے رہنا۔ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نو مرید وضو کرا لیا تے آپ نے وضو کر دیا پانی دا چلو لیا، ہوا وچ سٹیا، چیخ ماری، پھر چلو اپنے پانی دا لے کے ہوا وچ سٹ کے چیخ ماری، تیسری بار آپ نے پانی چلو وچ لے کے ہوا وچ سٹیا، چیخ ماری تے نال اپنے پاؤں دیاں کھڑاواں اپنے جوڑے مبارک اپنی جتی مبارک لے کے ہوا وچ سٹی۔ وہ مرید جڑا وضو کرا رہے وہ کہندا میں اپنی کھڑاواں جاندا تے ویکھیا 3 دن گزر گئے آ نہیں رہیاں۔ تیسرے دن غوث پاک نے اسے مرید نو بلا کے نہ ارشاد فرما جا بغداد دے باہر ایک قافلہ آئے، انہاں نو جا کے کہیں کہ میں غوث پاک دا مرید ہاں، او جو دن لے کے آ جا۔ اے مرید گیا تے جا کے ویکھیا کہ بغداد دے باہر ایک قافلہ آئے، انہیں جا کے آکھیا کہ میں حضور حضرت سیدنا عبدالقادر جیلانی غوث پاک رضی اللہ تعالیٰ دا غلام، انہاں بڑی آؤ بغت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی، بڑے تحفے تحائف نظرانے پیش کیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دتیاں۔ وہ مرید لے کے ٹریا تے خیال آیا غوث پاک نو تے پوچھن دی ضرورت نہیں تے ہووے نا تے انہاں نو پوچھا غوث پاک دے جوڑے پاک کتھوں لے جے، قافلے دے سردار نو پوچھ دے غوث پاک دے جوڑے پاک کتھوں لے، کہہ لگیا جو 3 دن گزرے نے اسی جنگل چپے گزر دے ساں، اچانک ڈاکووں نے ساڑے تے حملہ کر دیتا، ساڑا سامان کھو کے چھین کے جدو ٹرے نا تے قافلہ دا سردار کہندا سانو مار رہے تے اسی انہاں حال والے ویکھ رہے تے اچانک مینوں 11ویں والے دا چیتا آ گیا، مینوں 11ویں والے دا خیال آ گیا، کہندا میں جنگل چ کھلو کے نا تے میں بغداد وال چہرہ کر لیا، میرا جی ماں نے کہندا پتہ کی ہوئے گا، بغداد وال منہ کر کے کہندا ہے سن فریاد پیران دیا پیران میں آخ سناواں کہ نو ہو تیرے دیا مینوں ہور نہ کوئی پر میرے جیاں لکھ تینوں ہو پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو تھکنا مینوں میں وچ عید گناہ نہ ہوندے باہو دسو تسی بخشیں دے کہ نو عرض کی دی سن فریاد پیراں دیا پیراں کہندہ غوث پاک دے نہیں آئے آپ دیاں جتیاں آ گئیاں آنکے ڈاکوان دے سراج پٹاخ پٹاخ بج دیاں جو ڈاکو ساڑا سامان سٹ کے دوڑ گئے قافلے دا سردار کہن لگا مینوں ڈاکوان دے سردار نے مڑ کے آکھیا قافلے والیو لگدا تواڈے پیچھے کوئی چوندا ہے اج لوگ کہندے نے تواڈے ولی مدد نہیں کردے چلیا تو ولیاں دی گل کرنا ساڈے ولیاں دیاں جتیاں مدد کر لیندیاں اچھا بولو الولی الناصر ولی ہو ہوندہ جڑا مددگار ہو رچا بولو میاں محمد بخیر رحمت اللہ علیہ نے دا بڑا سونا جا رنگ پیش فرمایا پڑھ دے ماں کلام بھائی میں تقریر کر کے ٹر جانا تو آڈی کی تھی میں نے یاد رہنی
مینوں بھائی صاحب جدو جمعہ پڑھن گئے تے کہندے تھے نا ایک باری آؤ صحیح یاد ہی کرو گے تے مینوں پہلا لگدا میں یاد ہی کراں گا بھائی اچھا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے آپ ارشاد فرماندے نے مالی باغ دی اے وی راکھی کرے دا پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے جیڑا جیڑا پیر والا پڑے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے انیتون جے سچے پیر مریداں دے یقین کرے جے پیر مریداں دے او بے مرشدے نو مرشد والے دے لطف دا کی پتا ہوئے پیر مریداں دے سر تے رہندے آ گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت بابا جی پیر مہر علی شاہ صاحب گولڑ وچ چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ دے دورے چاہ تو ہاڑے گجرات ایک بڑا نامی گرامی ڈاکو گزرے جدا نام سی گامو ڈاکو گامو ڈاکو نے حضرت پیر مہر علی شاہ صاحب دی زیارت کی تھی ولی بھی ہوئے سید بھی ہوئے عالم بھی ہوئے ایڈا سونا بابا اولیاء اللہ الذین اذا رؤوا ذکر اللہ ولی او ہوندا جنوں ویکھی رب یاد آ جاوے گامو ڈاکو نے جدو حضرت پیر مہر علی شاہ صاحب دی زیارت کی تھی تو انہوں خیال آیا ہوئے نا تے بابے دا مرید نہ ہو جاواں شام دا ویلا تے گولڑا شریف پہنچ گئے نا تے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ رکھیا تے کہنے لگا بابا جی منو مرید بنا لو پیر صاحب فرما لگے تیرا نام کدھر گامو تے نہیں جی میرا نام گامو ہے پیر مہر علی شاہ صاحب فرما لگے گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید بن جائیے پھر پیران دے آنکھیں لگنا پہن دائی انہیں ہاتھ چھوڑا لیا کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة بھی دے دے گا چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پہیاں جان دیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ تعالی علیہ آپ مسجد بنوا رہے تھے آپ دی عادت سی کہ شام نو جدو مزدور مسجد بنا کے مزدوری لینا ہوندے نے تے آپ اپنے مسلح تھلے پیسے دے جان دے ایک مزدور نے بڑا خیال رکھیا کہ لگدا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دبے عشاء دی نماز پڑھ کے سارے ٹر گئے تے او مرید او مزدور کو دال لے کے آ گیا مسلح اٹھا کے زمین کھود دے ساری راہ زمین کھود دے پانی نکل آیا خزانہ نہ نکلیا فجری ویلے دیاں اذانہ ہویاں زمین برابر کر کے مسلح بچھا کے چلا گیا اگلے دن جدو مزدور شام نو مسجد بنا کے تے مزدوری لین آئے نا تے حضرت عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جان او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی وہ کہنے لگا جی دہاڑی میں کہنے لگا یہ ڈبل کیوں دیں دے فرمایا رات نہیں لاندہ رہا عادتہ پہیاں جان دیاں گامو ڈاکو نے بھی ہاتھ چھوڑا لیا کہنے لگا بابا جی چوری میں نہیں جو چھڑنی پیر مہر علی شاہ صاحب جو دا دامن پکڑ کے پھر فرما لگے تیری شرط کہنے لگا میری شرط میں چوری نہیں چھڑوں گی فرما جے گامو یہ تیری شرط تے ایک شرط میری بھی آ حضوروں کے لیے آپ نے ارشاد فرما جا گامو جم جم چوریاں کرو مگر ایک بات خیال رکھی جدو چوری کردہ ہوئے تینو کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہو گامو نو خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تے بار
کہہ لگا بابا جی منو تو شرط منظور ہے، کرو منو بیعت تے منو مرید بناؤ۔ بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کر کے فرما جا گامو۔ گامو دروازے کھل گیا تے بابا جی فرما لگے گامو جی شاہ جی فرمائے شرط یاد رکھے۔ بابا جی بڑی یاد ہے۔ گامو جڑے ویلے بیعت ہو کے ٹریا کچھ رات آیا، ادھی رات دا ویلا عادتاں پیاں جاندیاں نہیں۔ گامو ادھی رات ویلے ایک مکان وچ چوری پیا کردا ہے، کہندا چوری کر دیاں اچانک میری نظر پہ گئی اس گھر دے کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے۔ گامو سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیراں نہیں ویکھیا، شکر ہے پیراں نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے مکان چ وڑیا، چوری کر کے سامان چک کے باہر نکلن لگا۔ دروازے کو لے آیا پیر میر علی شاہ نے ہاتھ پکڑ لیا، فرمان لگے گامو حیا کر، ایتھے نہیں سو ویکھدا ایتھے تے پیا ویکھنا۔ پیر مریداں دے اور اچھا بولو سبحان اللہ۔ پیر مریداں دے شرتے رہندے، گل نہ کرا میرا گزارا نہیں ہونا، کیونکہ جدہ کھائیے او دا گائیے تے میں تے کھانا مدینہ طیبہ تو برات چورا شریف میرا لنگر ہوں دا بھائی، میں تے کھانا اپنے بابے چورے والے دے صدقے جدہ کھائیے او دا گائیے۔ تاجدار چورا شریف بر صغیر دیاں 72 گدیاں دا پیر خانہ، نقشبندیاں مجددیاں دا مین ہیڈ آفس، سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ دے وچ بر صغیر دی سب تو بڑی درگاہ سرہند شریف تے سرہند شریف تو بعد جڑی بر صغیر وچ سب تو سلسلہ عالیہ نقشبندیہ مجددیہ دی درسگاہ سب تو بڑی درگاہ او چورا شریف ہے۔ تاجدار چورا شریف حضرت بابا جی سرکار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ تعالی علیہ، آپ دے خلیفہ حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ۔ یار میں اس بابے دی کی شان سناواں تاجدار چورا شریف او جدیاں کوڑیاں نو پٹھے پان والے جماعت علی شاہ بن گئے۔ ہاں حضرت پیر جماعت علی شاہ صاحب ایک دن حضور بابا جی سرکار دی سفر جڑی گھوڑی تے فرماندے سن، اس گھوڑی نو غسل کرا کے لے آئے تے بابا جی دے قریب تو گزرے تے بابا جی حضور ویکھ کے فرماتے نے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ تے پیر جماعت علی شاہ دے لباں چوں نکل گیا حضور مینوں گھوڑی نوان دا والی بڑا ہے تے بابا جی فرمان لگے درا میرے سینے لگ، سینے لگا کے تے ولایت دیاں ساری منزلاں طے کرا کے فرما دے نے تینوں گھوڑے نوان دا والے مانو ولی بناون دا والے۔ ایک کو نگاہ چ جماعت علی شاہ بنا دیتا۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ علی پور سیدہ تشریف فرماتے اپنی ماں نو کہنے لگے اما جی اثر دی نماز دا ویلا اجازت ہوئے تے میں چورا شریف پیراں دی زیارت نہ کراں۔ ماں سیدزادی روٹی پہ بنا دیئے، آپ فرمان لگی شاہ جی روٹی کھا کے جایا جائے۔ عرض کر دینے اما جی سفر بڑا دوراڈا ہے تو اجازت ہوئے تو کدھر راچی کھا رہا۔ ماں اجازت دیتی تے کتھے سیالکوٹ علی پور سیدہ ناروالدہ علاقہ تے کتھے ضلع اٹک دا چورا شریف، ٹورے تے چورا شریف ہی پہنچ گئے۔ جنہیں نوجوانہ بزرگا چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتہ کہ چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے تو اس علاقے دی زبان چونوں کسی کہندے، کسی بھی بابے چورے والے دی کرامت ہے کہ جیڑا بھی پانی پی لوے اللہ ہر بیماری دی شفا عطا کردا ہے۔ پھر جماعت علی شاہ صاحب جے کسی تے پہنچے تے ادھر حضور بابا جی سرکار بھی کسی تے تشریف لائے آئی۔ پھر جماعت علی شاہ صاحب نے اپنے مرشد دی زیارت کی تھی، قدم بوسی دست بوسی کی تھی تے بابا جی سرکار حضور فرمان لگے جماعت علی بھوک لگی ہے؟ حضور بھوک تے بڑی لگی ہے۔ بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرما لیا جماعت علی روٹی کھا لے۔ یہ جماعت علی جا فرما دے لے میں روٹی کھائی جاؤں کسی دا پانی پیوی جاؤں
آ لے آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تھی لجپالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آیا جیڑی اماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں اوہی جا کے لے آیا اللہ اکبر کبیر حاضرین محترم الولی الناصر ولی او ہوندا جڑا مددگار ہوے ہور چلو ولی او ہوندا جڑا شیر ربانی حضرت میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ دے آستانے دے دروازے تے حجرے دے باہر لکھیا سی المدد یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ ایک منکر آ کے کہنے لگا اے شیر ربانی میاں شیر محمد شرف پوری ایتھے یا شیخ عبد القادر دی جگہ یا اللہ لکھ آپ نے کوئی جواب نہیں دیتا آپ اپنے دروازے چ نا کدے اندر جاندے نے تے کدے باہر آندے نے تے نال ورد کرے یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ آپ ورد کر رہے تو منکر اچانک بے ہوش ہو گیا ہوش آیا تو او بھی پیا پڑے یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ آپ انہوں فرمان لگے تینوں کی ہوئے کہنے لگا حضور جدو تسی شیخ عبد القادر جیلانی دا نام لے رہے تھے میں اچانک بے ہوش ہو گیا تے ویکھیا کہ اسے دروازے چ سبز رنگ دے چوگے والا بابا نکلیا تے مینوں کہنے لگا تو بھی پڑھ یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ میں پوچھا تسی کون ہو فرمایا میں عبد القادر جیلانی ہاں تینوں دسن آیا ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے الولی الناصر ولی او ہوندا جڑا مددگار ہوئے اس بات نو میں پھیلاواں یقین کرو نوجوانوں رات اسے تے گزر جاوے الولی الاقرب ولی او ہوندا جڑا نیڑے ہوئے ولی او ہوندا جڑا ہور اچھا بولو ولی او ہوندا جڑا نیڑے ہوئے اللہ بھی ولی ہے وہ شارک دے نیڑے دے رسول بھی ولی ہے اللہ ولی الذین آمنوا انما ولیکم اللہ ورسولہ اللہ ولی ہے وہ شارک دے نیڑے دے ونحن اقرب الیہ من حبل الورید رسول بھی ولی ہے النبی اولا بالمؤمنین من انفسہم او شارک دے نیڑے دے نبی جان تو بھی نیڑے دے معلوم ہویا ولی او ہوندا جڑا نیڑے ہوئے وما یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احببتہ یہ بھی سانو دس رہے کہ ولی او ہوندا جڑا قرب الہی چ پہنچ جاوے ولی او ہوندا جڑا نیڑے ہوئے ہونے کیویں نیڑے نے گل سنا دے خواجہ امام الاولیاء تاجدار ولایت تاجدار نقشبندیت حضرت شیخ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ آپ اپنے بخارا شہر چٹورے ٹورے افغانستان دا شہر کابل اتھے آپ مریدین نو ملن واسطے آئے تے صبح دا ویلا تے بابا جی کابل دے بازاری چ گزر رہے مریدین نے آپ نو گھیرا ڈال لیا بازار دے اندر زیارت کر رہے اپنے مرشد کامل دی طریقت دی زبان تصوف دی زبان ہے جنہوں حلقہ ارادت کیا جان رہے مرید اپنے مرشد دی زیارت کر رہے تھے ادھر کافران دی ایک چھوٹی جی بچی بازاری چو دودھ لیون آئی تو انہیں یاد کہ بچے جدو رش ویکھن تے بچے انہوں بولو جاندہ اگر وہ کام کیڑے آئے سا مائی نے اتنا بچی نے رش دیکھیا تھے کہ بابے دے قریب آکے پوچھ دیئے بابا جی اتھے کی ہے تے بابا کہنے لگا بیٹی ساڑھے پیر آئے ہوئے بھئی جڑا پیر والا بول رہے بچی کافران دی انہوں کوئی خبر نہیں پیر کی ہوندہ تے مرید کنوں کہہ دے بچی کہنے لگی وے بابا پیر کی ہوندہ بابا کہنے لگا بیٹی میں تینوں پیر وخا دے ماں اس طرح کر کے اشارہ کر کے کہنے لگا بیٹی او پیر ہوندہ بچی اشارے دے پیچھے جدو نگاہاں لے کے گئی تے جس چہرہ انور تے بچی دی نگاہ ٹک گئی اتنا سونا بابا
بس بچی تے دوڑ کے بابا جی دے قریب آئی تو روئی جاوے تے ویکھی جاوے تے کہنے لگی وے بابا وے ایڈیا سونے آوے تو کون ہے وے؟ فرما بیٹی میرا نام شیخ اب بہاؤدین نقشبند بخاری ہے، میں بخارا شریف تو آیا۔ بابا جی لوگ کیوں جمع نے؟ فرمایا میں نہاں دا پیرا میرے مرید نے میری زیارت کر رہے نے۔ بچی کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے؟ ہن بابا جی نے ترجمہ فرمایا بیٹی پیرو ہوندہ ہے جدو کسے دے مرید ہو جائیے نا، المرید لا یرید، لکھ جائیے پھر کدے اوکھا پارا زندگی چویلا آ جائے تے پیرانو آواز ماریے تے پیر کم آ جاندے نے۔ چھوٹی جی بچی کافران دی ہاتھ جوڑ کے کہنے لگے بابا اوکھا بھارا ویلا تے آ جاندہ ہے تے ہوئے نا تے منو مرید بنا لو تے بابا جی پھر میں آواز ماراں گی تے آؤ گے نا؟ الولیو اللہ کرب۔ خواجہ صاحب نے فرمایا ہاں بیٹی، آپ نے اس بچی نو کلمہ پڑھا کے مسلمان کر کے بیعت فرمایا۔ فرمایا جا بیٹی کدے زندگی چ اوکھا بھارا ویلا آیا کدے حیاتی چ پیڑ بنی تے آواز ہماری پھر اسی آ جاواں۔ بچی کلمہ پڑھ کے گھر چلی گئی، انہیں گھر کسی نے دسیا کہ میں مسلمان ہو گئی۔ خواجہ صاحب ہی اپنے شہر بخارا واپس چلے گئے۔ سائیں دی نظر سولی ہوئے نا تے رب عروج بڑے دینا ہے۔ سائیں دی نظر سولی ہوئے تے عروج بڑے مل دینا۔ بادشاہ دے محلے چ بچی نو نوکری مل گئی، چند دنوں وچ بچی سارے نوکراں دی سردار ہیڈ سرونٹ ہو گئی۔ باقی نوکراں نے ویکھ کے حسد کیتا کہ بچی بعد چاہیے تو سارے دی سردار بن گئی ہووے نا تے انہوں نوکری تو باہر نکالو۔ سارے نوکراں نے حسد کیتا، انہوں نے بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا۔ بچی دی بادشاہ دے دربار وچ پیشی ہو گئی، جھوٹیاں گواہیاں نال بچی دا جرم ثابت ہو گیا۔ بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی۔ بادشاہ نے حکم دیتا کہ بچی نو او محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے انہوں دھکا مار دیو۔ بچی روندی تے کرلان دی، بچی دی گل کو سنن والا ہی اپنی بچیاں تے اولاداں نہ پیار کرنے والے جڑے بلے سزا دا ویلا آیا، بچی دی اکھیاں تے پٹی باندھ دتی گئی۔ بچی روندی، بچی کرلان دی، میں چوری نہیں کی، بچی دی کو گل نہ مانے۔ جڑے بلے محل دیا سیڑھیاں چڑھان لگے، انہیں پہلی سیڑھی تے قدم رکھیا تے بچی نو روندا روندا بابا یاد آیا۔ بابے نے آکھیا سی بچی کدے اوکھا ویلا آیا بلاویں پھر اسی آ جاواں گے۔ عقل کہن لگی بابا تے بخارے ٹر گیا کیویں آوے گا؟ عشق نے رہبری کی تے آکھیا ایک باری آواز تے مار۔ بچی نے مال دی پہلی سیڑھی تے قدم رکھے آؤ تے بخارے والوے کے کہن لگی وے بابا ذرا جلدی آ جا، بابا بنایا اوکھا ویلا آگے ذرا جلدی آ جاؤ۔ بچی نالے رو دیئے نالے سیڑھیاں چڑھ دیئے نالے آوازہ مار دیئے وے بابا تے آکھیا سی بلائی میں آ جاواں گا، تے رو کے کہہ دیا وے بابا میری جان چلی آؤ، وے بابا ذرا جلدی آ جاؤ۔ نالے سیڑھیاں چڑھ دی نالے آوازہ مار دی تے رو کے کہہ دیا جے بابا آج نہ آیا لوکا میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں، آوازہ مار دیئے وے ذرا جلدی آ جاؤ تے رو کے کہہ دیا بابا ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جبائی۔ بچی محل دی چھت تے آ گئی اجے بابا نہیں آیا، بخارے بلوے کے رو کے کہندیا وے بابا تو تے آکھیا سی آواں گا، وے بابا نٹر چلیاں جلدی آ جاؤ۔ ظالمہ نے بچی نو دھکا ماریا، بچی محل دی چھت زمین والے آ رہی، بچی دی چیخ نکل گئی تے رو کے کہندی ہے ہن تے آ جاؤ، بابا نہیں آیا۔ بچی چیخ مار کے بے ہوش ہو گئی، پر بچی جدو زمین تے ڈگن لگی او زمین تے نہیں ڈگی، کسے دے ہتھاں نے چک لیا ہے۔ بچی نے اکھا دوپٹی کھول کے بیکے آؤ، سامنے خواجہ بہاؤدین کھڑے نے، ہاتھ جوڑ کے کہندی ہے وے بابا
بخاریوں ایڈی جلدی کیویں آ گئے؟ فرمایا دھیے تو مرید میں پیران کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا. الولی اللہ کرب ولی ہوندا جڑا نیڑے ہوے جتھے بھی ہوے نیڑے ہوے. پیر باہو نے فرمایا کامل مرشد ایسا ہوے جڑا دھوبی وانگن چھٹے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے. کدھرے بھی ہوے نیڑے ہوے. گرامی قدر حضرات ان تمام اگر معنیت گفتگو کری اولیاء اللہ دی محیات سیرت بیان کردہ جامع بے شمار اور ایسے واقعات اولیاء اللہ دی کرامات اللہ نے قرآن مجید بھی بیان فرمائیاں. احادیث رسول بریاں نے کرامات اولیاء دا باقاعدہ باب محدثین نے اپنی اپنی کتب حدیث دے اندر لکھیا. ادھے مفصل گفتگو بے شمار راتاں ہو سکتی. آخر تے نوجوانہ میں نو آکھے کہ ایک عاشق دا ذکر ضرور سنایا جائے. میں مختصر سناتا ہوں ہے وہ بھی الاقرب دے زمرے دے اندر. کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے عصر دی نماز پڑھ کے حضور علیہ السلام نے فرمایا او صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے. صاحب نسیم یمن نے لکھا نبی کریم علیہ السلام مدینہ شریف دے باہر آئے تھے. آپ نے مشرق وال چہرہ انور کیتا تے اپنی قمیص دے بٹن کھول دے. قمیص دے بٹن کھول کے میرے کریم نے اپنے سینہ علم نشرح تو کپڑا ہٹایا. لمبے لمبے سانس میرے نبی لے رہے. صحابہ محبوب دی ادا ویکھ رہے. اگلے دن عصر دی نماز پڑھی حضور صحابہ نو لے کے پھر اسے مقام تے آگے اپنی قمیص تے بٹن کھولے مشرق وال چہرہ کیتا کپڑا سینے تو ہٹایا تے لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن عصر دی نماز پڑھی حضور پھر اسے مقام تے مشرق وال چہرہ کیتا بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے لمبے سانس لے رہے. تیسرے دن نہ رہا گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والے ادھر کیے. حبیب داور نے ارشاد فرمائے صحابہ انی لأجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا صحابہ ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ ہے. اتھے آکے کھلواں منو رحمان دی خوشبو آن دیئے. سیالکوٹ دی پنجابی زبان دا ترجمہ کرام فرمائے تھے آکے کھلواں منو عاشق والو ٹھنڈیاں ہواں آن دیئے. صحابہ نو خیال آیا کملی والیا تو ہاڑے پیچھے بچے تھے اساں تن من دھندیاں قربانیاں اسا لگائیاں کملی والیا مکہ چھڑ کے سونیا تیرے پیچھے مدینے اسی آگے. او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تو سونیا پیار پیا کری جانا ہے. عرض کی تھی یا رسول اللہ کون او دا تعارف کی کالیں دوالی نے رجا فرماتا پاؤدیاں راتاں جا کے گزر دیاں نے او دے دن رو دے جو گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا. عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ او دے جسم تے پرستی بیماری آ گئی. انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے دیرم تے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ انہوں دنیا دیاں گلیاں چھ جانتا کوئی نہیں آسمان دیاں گلیاں چھ فرشتے گلہ ہی ہو دیاں کر دینے. عرض کی تھی کملی والے ایڈا یاسک یاندہ کیوں نہیں فرمایا دی ماں بڑی بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دی خدمت پہ کر جائے. عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے. عرض کی تھی کملی والے
تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گل کے دس دیو فرمایا آنے والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکر چ بیٹھ جاؤ مدینے خبر ہو جاتی تیرے عشق دی خبر مدینے ہو جاندی ہے کیونکہ الاقرب ہے نا وہ نیڑے وے ادھر کملی والے تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر شام خجا ویسے کرنی جدو اونٹ چار کے گھر آندے گھر وچ نبی نہیں ماں اکھاں تو نبی نہیں آپ دی ماں دا نام سی حضرت بیدار بی بی رضی اللہ تعالی عنہا اونٹ چار کے روز ماں دے قدم پکڑ کے رو کے کہہ دے اماں اجازت ہوئے تے نبی ویکھاؤ آج ماں دی قدر اساں بازار جانا ہوئے ماں تو نہیں پوچھ دے انہیں ملن نبی نو جانا پوچھ دا ماں کو لوں اماں جی اجازت دے میں نبی ویکھاواں ماں نے روز کہنا وے پترا نہ جاویں میری کلی اولاد ٹر گیوں تے میں نو کون سنبھالے گا میں مر جاواں گی ایسا ماں دا فرما بردار چپ کر جانا ایک دن اونٹ چار کے آیا کہ ماں دے قدم پھڑ کے روندے نے عرض کردنی اماں اج مدینے لگی اکلے جا پھٹ جائے گا اماں جشک دا پامپڑ بڑا دے میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے میرے یار دے کول بندین اماں اجازت دے دے اج میں بھی نبی ویکھاواں آکے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا پتر تے نافرمان بھی ہوں تے ماما نو سونے لگ دے تے جے ہوئی فرما بردار ماں تو روندہ برداشت نہ ہویا قدمہ چو پھڑ کے سینے لا کے اماں کہنے لگی رو نہ تے جا نبی ویکھیا جا نبی ویکھیا انہوں ہور کی چاہیدہ سی اٹھ کے دوڑے ماں کہنے لگی پیدر ٹھہر جا میں نبینی نے سنے 8 پیر مدینے جاندیاں ہوندیاں لگ دینے 4 جاندیاں تے 4 ہوندیاں تے 8 پیران دا ہی بیلا دے نہیں گا وے دوڑ دا جاویں تے دوڑ دا یاویں نبی مل پہ تے ویکھاویں نہ ملے تے اڈی کی نہ سیال کوڑ دی دبانے چکھاں میں پوندے پیری آ جائیں میں اڈی کہاں رکھ دیا پیچھے پہ ماں دھیان رکھی ماں اڈیک کر رہی خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو تکلیف نہ ہوئے تران لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے رو رو کے عرض کر دینے اماں دعا کری سونا گھر مل جاوے ادھر خواجہ ویس تران لگے ادھر مدینہ معاشہ صدیقہ فرما دیا سرکار حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے میرے کریم مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آن تے میرا ایک پرونا آنا ہی او آوے جاننا دیویوں منو ویکھنا لیا میں بھی انہوں ویکھنا ہے اب عائشہ فرما دیا نہ کیا کہ حضور باہر چلے گئے ادھر خواجہ ویسے کریمان دے قدم جم کے مدینے والے آ رہے رو رو کے کہنے یا اللہ انہی زندگی دے دے ایک باری تیرے محبوب دی زیارت کریاں مدینے دیاں دیواراں نظر آیاں او ویس دیاں چیخاں نکل گئیاں دیواراں چم دے مٹی چم دے نے نکے نکے بچیاں نو سینے لا کے تے رو کے کندنے بچیو تو آڈی عظمت تو باری جماں اونا حباواں چ سا لیندیو جتے میرا ماہی سا لیندا ہے ٹرے ٹرے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اماں عائشہ پوچھ دیاں کون ہے عرض کردنے اماں جی خود ہوواں تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا پوچھے گیا وے کتھوں آیا عرض کیتی امن کے نبی دا اویس آیا ذرا نبی کریم نو پار بھیجے آج نہ سرکار دی دید کرنے آیا اماں عائشہ فرما دیا بے آن والے آؤ کہ سرکار تے گھر کوئی نہیں خواجہ ویس چیخ مار کے رون لگ پے عرض کر دینے ربا
ساری عمر اڈیکاں کردا رہا جاواں گا یار ویکھاں گا ربا اج کیڑی غلطی ہو گئی میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما یا فرماندیاں وے رونا مسجد نبی چ بیٹھ جا تھوڑی دیر اڈیک لے سرکار آ جاندے نے عرض کردے نے اما جی اڈیکاں کیویں پیچھے ماں پہ اڈیکاں کر دی ہے عرض کردے نے اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے چ آ جاؤ نہ جاندی واری او بیڑا ہی ویکھ جاواں جتھے میرا نبی وسدا ہے اما عائشہ فرماندی اما پردے چ ہو گئی اندر ایک بکھریا والا آیا او دے والا وچ دھوڑ ہے اونٹ دی کھل دا پھٹیا لباس ہے او دے پیراں وچ چھالے نے اندر آ کے نکیاں نکیاں چیزاں چمدا ہے نبی دے ویڑے دی دیواراں چمدا ہے فرماندیاں چمدیاں باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا تے رو کے کہندا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدا ہے ملن آیا سا تر چلے آواں سونے میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آواں جدو قیامت دا دیہڑا آیا وے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لئی ہم اچھا فرما دیا نہ کہہ کہ نکل گیا تھوڑی دیر گزری حضور اندر آ گیا میرے آقا حجرے تجوے کے فرما لگے عائشہ کوئی آیا رو کے کہہ دیا سونے کو تیرا اویس آیا سے فرمایا شک کی ویندہ سی کہہ دیا سونے کو درویش ہی لگدا دور آیا سی پیران چ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس دے والا وچ دھوڑ سرکار نے ارشاد فرمایا واو یون والے آپ ٹر گیا خوشبوواں محمد دے ویڑے ہی چھڑ گیا ہے سرکار فرمایا صحابہ دوڑو کو میرا اویس لب کے لے آؤ صحابہ کے بار بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو باہر نکل گئے نوجوانوں اجے شام نہ پئی تے اویس گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھلا دی آواز سنی تھی اماں کہہ دی ہے اویس آگے دکھ نہ بولے نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کر دنے اماں لگ دے روندی ہی مر جانا ہے اماں کہندی ہے وے ہویا کیا عرض کر دنے اماں کملی والے گھر نہیں ملے ماں کہندی ہے وے تھوڑی دیر اڈیک لیندوں عرض کیتی اماں اڈیک آ نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاواں اماں پھڑ کے سینے لا لیا اماں کہن لگی وے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر بھی اویس ماں دعا دیں دیئے بھی اویس ماں دی خدمتی کری جاؤ بھی تینوں ماں دیاں دعانے سارا جگ نبی دیاں گلاں کرے جاؤ بھی جان نبی تیریاں گلاں کرے سارا جگ جس رسول دیا گلاں کر دے رسول تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے ابو جہل ابو لہب میرے نبی دے گوانڈی نے پر کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی آدھورو درجے لے جاندہ ادھو رہندہ ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ تے بابا فرید نے فرما سی میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ پھر بھرے خدا نے رب دے فریدہ دومی ہتھی لوٹ اے او لوگ سن جنہاں نے اپنے حبیب کریم علیہ السلام دی محبت اپنی ذات نو گم کر دیتا الولی الاقرب پتہ لگیا او ہے تے دور ہے پر نبیوں دے نیڑے اللہ تعالیٰ دی مہن بارگاہ چاہے تے دعا کرنا اللہ ساری سارے دی حاضری قبول فرمائے سانو اولیاء اللہ دی اپنے محبوب دی اور حضور علیہ السلام دی محبہ اور محبوبہ دی اطاعت فرما برداری دی توفیق نصیب فرمائے ساڑیاں نیک نسبتاں اللہ ہمیشہ سلامت رکھے بھائی میرے نال سیال کوٹ تو آج ساؤنڈ سسٹم والے ماڈرن ساؤنڈ سسٹم اور مدینہ ویڈیو سینٹر والے سیال کوٹ تو تشریف لے آئے نے ان کل میری آواز دے اندر بے شمار موضوعات بے شمار تقاریر ہر موضوع تے میری آواز وچ موجود نے میرے ہر جمعۃ المبارک دی ریکارڈنگ بھی کرتے نے چونکہ اور ان کل بے شمار موضوعات ہزاراں تقریراں موجود نے اج دی تقریر بھی تانوں ہونی موبائل دے وچ مل سکدی ہے
ویڈیو بھائی والے نہ رابطہ کر لو اور میری آواز بے شمار ہر موجود تقریر انہوں کو موجود نے انہوں اپنے موبائل دے میموری کارڈ بھی کروا لو اور انہوں نے رابطہ رکھو ان تقریر نو سنو تے اپنے ایمان نو تازہ کرو کیونکہ بوٹے نو پانی ملتا رہے تازہ رہندے تے ایمان دے بوٹے نو بھی حضور دے ذکر دا پانی ملتا رہے تو تازہ رہندے اللہ تعالی حاضری قبول فرمائے بانیان محفل اللہ برکت عظیم عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین